بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الکریم ابن الکریم صلواتو کا علیہا والا آبائہی فی هذه الساعة وفی کل ساعة ساتم اللیل والنہار ولیوں وحافظوں وقائدوں وناصروں دلیلاں وعیناً حتی تسکنہو ارزاکا توعن و تمتعہو فیہا طویلا یا رب محمد علی و سیدہ والحسن المعصوم الحسین علیہ السلام میرا مالک اللہ کریم اللہ بادشاہ اللہ چودہ دی عزت دست کا مجلس عزا قبول فرما میرا مالک اللہ بانی مجالس دے رزق وسعت عطا فرما انہاں دی پھوڑی وچھائی قبول و منظور فرما میرا مالک اللہ ساری پہلی تے آخری دعا حجت خدا دا ہونے خروج فرما بقیات اللہ دا ہونے خروج فرما سا کوئی قابل بنا سا اپنے امام دی زیارت کر سکوں امام دی نلین پاک دو قربان ہمیں دی توفیق عطا فرما امام دے نوکرائیں شمار فرما امام دے ناصرائیں شمار فرما میرا اللہ تو وحدہ لا شریک رب ہیں بوڑے 1300 سال ہو گئے کائنات دا وڈا مظلوم امام زمانہ ہیں میرا اللہ جیرا غیبیت کبرائے چبے کے ڈاڈی دیاں چادرہ کو رات بیٹھا رو دے میرا اللہ انتا میرے امام دیاں پاک کیا دا پاک خون بند فرما میرا اللہ حکومت الہیہ قائم فرما سادات دے اجڑے بیڑے واسپوں میں نکھڑی سین کو بھیرا مل پوے علی اکبر دی ماں علی اکبر کو سہا پاوے میرا اللہ ساری عبادت نصرت امام شمار فرما اے جعفر دل وچ حسرت ہے ہون سین دا گھر آباد ہووے ہون نال بیراواں پتران دے وطانی اتے میرا پاک امام سجاد وصف ہووے آوے وطانی اتے آن دی امڑی ہمرا آل عبادے ہون سارے دکھ تھی ختم منین اکبر دی پاک مادے رب صلی اللہ محمد وآل محمد واجل فرج آل محمد نعرہ تکبیر نعرہ رسالات نعرہ حیدری اجازت سے اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا علی تو ہے میرا امام مومن تے منافق دی پہچان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار بے شمار الصلاة والسلام علی من کان نبیاً وآدم بین الماء والتین صلوات سید ثقلین الشمس المشرقین والمغربین جد الحسن والحسین اب القاسم محمد صلوات الزارب بسائفائن التعین بالمعین ضرب
بطولی فی یوم الخندق افضل من عبادت ثقلین وَلَدَ سِبْطَانِ الحسن والحسین نعرہ حیدری الصلاۃ والسلام علی سیادت الجلیلت المخدومات المحروم ان حق مراؤ سے ابیہا سیادت نسائل عالمین سین دی عظمت مل کے صلوات پردہ پیاں جڈا پہلی واری آیا ویچ کوفہ دے جرے رومن دنیاتنا ہاں ویر بھیڑا دے نالے کیتی بند پکھیاں پرواز ہے باب کیتا خود استقبال پردہ پیاں پہلے ہر ایک دھیدہ سر جمعیہ پیچھے پچھی سفار دہالے سیادہ دے آج کوئی تکلیف نہ تھئی ہو سی کیتا سفار یا باس دینال سیادہ دے آج کوئی تکلیف نہ تھئی ہو سی کیتا سفار یا باس دینال مہتا آج کوئی تکلیف نہ تھئی ہو سی کیتا سفار یا باس دینال بہت سونا سونا بے بہت بڑی دکھی دی مارے ازادانو ترائے ازانا سادات بہت اوکھیاں سنیاں بابا جی پہلی ازان جری رسول تو بعد بلال دیتی آئی مدینے میری سین فرمائی آئی چاچا بلال ازان اوہا دے جری بابد ہونے دیندہ ہمیں ازاداروں محمد رسول اللہ تک اوکھے پوچا ہا بلال جو حسنین من کے آکھا نانا بلال ازان بند کر ساری ماں عشق کر ازاداروں دوجھی ازان ایہا کوفہ علی دیاں دھیاں بہوں اوکھی سنیں تریجی ازان کائنات دی آخری ازان ازاداروں جری کربلا علی اکبر دیتی ہے بطول زادیاں بہوں اوکھے سنیں 78 ہجری میرے امام دھیاں کو سڈایا حسن امیر کو آنکھوں نے حسن
بھیرا لگے ونجو میرے دھیاں کو گھناؤ میرا بچڑا وقت توڑے اختیار ہے جتھا میرے دھیاں تھاک پو میں نہ وقت رو پہ جا ازاداروں حسن امیر بھیرا ٹورے مدینے پہنچے میری سینڈ بھیراوان دا استقبال کیتا دسترخوان لگا ازاداراں کھانا کھادا بھیراوان دے کرسیاں لگیاں سارے بھیرا کرسیاں تے بیٹھے حسن امیر حسین غریب کو آکھا توڑی ونڈے دی بھینے تو گال کر بھیراوان دے مزاج سمجھانا لی بھین محافظت امام بی بی آدھی حسین کیا گالے حسین غریب آدھائے بہن باب پیغام بھیجئی جو کوفہ ازاداراں کوفے دا نام آئے بی بی آدھی حسن ویر میں گھر رچ نہیں ٹور سکتی میں کی میں ویساں سید آدھائے بہن محملہ تے ویسے آدھی ویر محمل کے کو آدھن سیدہ دے اٹھان دے پلان پردے لگ سن ازاداراں بی بی آدھی نہ میں کو چلہن دا ڈان دے نہ میں کو لامن دا ڈان ترائے دیوارہ متواتر مولا عباس چڑھیں دے رہے تے لہیں دے رہے ترائے دیوارہ تو بعد بی بی آدھی حسن امیر ہون گھن جول تیری بھیڑ محملہ دے چاڑی سک دیئے لہے سک دیئے ازاداراں ٹور پہ 5 میل پچھا ودے ہن حسن امیر اطلاع دیتی ازاداراں علی بادشاہ پورا کوفہ بند کرایا پکھیاں دی پرواز بند ہوئی علی بادشاہ آئے کناتاں لگی ہوئے ہن شامیانے لگے ہوئے ہن حسن امیر کو سڑ کے فرمینے نوان بھین کو آکھ بابا آیا کھڑی تیری اجازت ہوئے اندر لنگا مان ازاداروں پتہ نہیں بطول زادی کی میں اجازت دیتی ہو سی ازاداراں اٹھا دی مہار علی بادشاہ نبی اٹھا دی مہار نبی آدھے آنن میری استالی دی آج تیرے بابے دی شائیے پورا کوفہ بند سیدہ دائے مین چوکی وید نال نصرانیاں دا محلہ اے کوفے دا مین بازار بی بی آدھے بابا بازار دربار پترہ کو ڈسینین میں تا تیری دھیاں ازاداراں گرن قریب آئین اٹھ بیٹھیں میری انسانی استالیاں لتھیاں کئی عورتاں درخواستاں دیتیاں یا علی اساں تیری دی زیارت کرنی علی بادشاہ گاران بی بی آدھے بابا اے بازار دربار تا پترہ کو ڈسینین میں کو کیوں ڈسائے وے میں جتنا بادر کی مذبین رنن درو کفر منن تو گھر وچ ٹرنا سکھیا کر
جنا بھینی دویری اٹھر ہوئے نا انہا کو ٹوران دکھڑی لوڑے راجر نالی روک فرمینن ہوندے یار دیمان بھیروا دے آمیدیانے تنہایا ہو نئی بخت ہمیشہ قائم رہے ہین چند روزہ شاہیہ سیدہ دے جڑیاں اور تیار درخواست دیکھے تیری کرن زیارت آیا یہ عورت کو ہے وہ پتھر مرے سنا تیرے نال حسین بھر جائیں آزادہ رہو 40 ہجری میں لکھ دفعہ پڑھا میں لکھ سیدہ دے ہوندے یار دیمان بھیراوا دے آمیدیانے تنہایا نئی بخت ہمیشہ ہے وہ قائم رہے ہن چند روزہ شاہیہ سیدہ دے جریاں اور تیاج درخواست دیکھے تیری کرن زیارت آیا یہ عورت کو ہائے وہ پتھر مرے سنا تیرے نال حسین بھر جائے میں لکھ دوں آزادہ رہو سیدہ دے ہوندے یار دیمان بھیراوا دے آمیدیانے تنہایا نئی بخت ہمیشہ قائم رہے ہن چند روزہ دیا شاہیہ سیدہ دے جریاں اور تیاج درخواست دیکھے تیری کرن زیارت آیا یہ عورت کو ہے وہ پتھر مرے سنا تیرے نال حسین بھر جائے او یہ عورت کو او ہے وہ پتھر مرے سنا تیرے نال حسین بھر جائے او یہ عورت کو ہے وہ پتھر مرے سنا تیرے نال حسین بھر جائے رحمت اللہ